بسم اللہ الرحمن الرحیم واللہ جعل لکم من بیوتکم سکنا وقال تعالی فی بیوتنا اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال۔ کر غور تو اپنے پچھلیاں تے کہ او دنیا تے کی کر گئے، کچھ آخری سامان لیندے ہیں تے کچھ بڑھڑے ہو کے مر گئے، تے کچھ کر لے عابد دنیا دے نہ مر جویں پہلے مر گئے۔ اے زندگی وانگ ہے پتیاں دے، کچھ جھڑنے ہیں کچھ جھڑ گئے۔ انتہائی خوشی اور مسرت دہ موقع ہے کہ تین نوجوان اور تیاں رانیاں دے نکاح دے موقع تے اس پروگرام دا انعقاد کیتا گیا ہے۔ اللہ پاک انہاں ساریاں نوں برکتاں عطا فرمائے اور انہاں دے خاندان اندر باہم محبت و پیار اور اتفاق و اتحاد نصیب فرمائے۔ موقع دی مناسبت نو ہی مد نظر رکھ دیاں میں ایک ایسے عنوان دا انتخاب کیتا ہے جہدا تعلق ساڈی معاشرتی اور ازدواجی اور سماجی زندگی دے نال ہے۔ انسان دی زندگی دی اہم ترین ضروریات دے وچوں ایک ضرورت انسان دا اپنا مکان اور اپنا گھر ہے، بلکہ اللہ دی زمین تے کوئی مخلوق ایسی ہے ہی نہیں جہدا گھر نہ ہوئے۔ اے کھڈاں بلاں سوراخ چونٹیاں دے گھر نے، سپاں دے گھر نے، موزی کیڑیاں مکوڑیاں دے گھر نے، اے آلنے اور گھونسلے پرندیاں دے اور چرندیاں دے گھر نے، چڑیاں طوطیاں کبوتراں دے گھر نے، اور اے ندی نالے دریا سمندر مچھلیاں دے مینڈکواں دے کچھویاں دے گھر نے، اور اے غاراں کچھاراں شیراں چیتیاں درندیاں دے گھر نے، اور کوٹھیاں بلڈنگاں مکانات اے انساناں دے گھر نے، اور خانہ کعبہ بیت اللہ اے اللہ دا گھر ہے جو صمد ہے، سبحان ہے۔
الغرض اللہ دی زمین دے کوئی مخلوق ایسی ہے ہی نہیں جیدہ گھر نہ ہوئے، اور انسانی زندگی اندر اینی گھر دی اہمیت ہے کہ بندہ جنی مرضی دور چلا جائے آؤندہ واپس اپنے گھر ہی، بلکہ بعض دفعہ بیرون ملک گئے ہوئے بندے مر جاندے نے تے انہاں دیاں ڈیڈ باڈیاں بھی واپس انہاں دے گھرے آندے، جانور پرندے نکے نکے تنکے کٹھے کر کے اپنا گھر بنا دے، اور بتنگے پروانے چھوٹا چھوٹا مٹی دا ذرہ لے کے انہوں کٹھا کر کے اپنا گھر بنا دے۔ انسان خون پسینے دن رات دی محنت کمائی جمع کر کے ایک ایک اٹ لا کے اپنا گھر بنا دے۔ ایک گھر بنائے کیوں جاندے ہیں؟ اینا دا مقصد کی؟ شریعت نے گھران دے دو مقصد بیان کیتے ہیں کہ گھر کیوں بنائے جاندے نے، اے دے بنان دا مقصد کی؟ ہر شاید کوئی نہ کوئی مقصد ہے۔ پکھے دا مقصد ہوا دینا، لائٹ دا مطلب روشنی مہیا کرنا، سپیکر دا مطلب آواز دور تک پہنچانا، گھر دا کی مقصد؟ اس کے دو مقصد اللہ نے اپنی کتاب مبین میں ذکر کیے، ایک سورہ النحل ہے اور دوسری سورہ الشعراء ہے۔ آئیے اللہ کے قرآن کی توجہ کیجئے، غور کیجئے، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو ادھتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور دوزان دی پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئی درود محبت نل پیار نل ذوق نل شوق نل ادب نل پڑھنا ہے تے ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ جب زبان پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا۔ او سبحان اللہ۔ ایک کام نہ کریے، تھوڑے تھوڑے نیڑے نہیں ہو جاندے، سستی لت جائے گی تھوڑا نا، تسی سستی جی ہوئی بھئی چاہ نہ پیائیے کہ کپ توانو کی خیال؟ ہوٹل اجے کھلے ہی ہونگے، یہ آپ تو آ گئے نہیں انشاءاللہ انشاءاللہ۔ پچھلے دن جلسہ سی تو میں آ نہیں سکیا، تے میں نو ایک پائی جان اتھے بھی کیا اور ہی بندے آکھیا بھی وہ دی وضاحت کریا جے کہ تسی کیوں نہیں آئے۔ میں پتہ کیوں نہیں آیا؟ اللہ نو منظور ہی نہیں سی، میں تا نہیں آیا، ہن آج منظور سی تے آج میں آ گیا۔ اللہ اللہ میں کی کہہ رہا، جب زبان پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا۔ اچھی کو سبحان اللہ۔ اینج ذرا کل کے بولو نا، جور لا کے پتہ لگے بھی تسی لاہور دے گوانڈ رہیں دے ہیں۔ جب زبان پر محمد صلی اللہ علیہ وسلم، جب زبان پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا۔ ہونٹ کھولے ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، جب وہ بولے تو رب کا قرآن آ گیا۔ اللہ اللہ توجہ کرنا،
अल्लाह पाक फरमाते ने वल्लाहु जअल लकुम मिन बुयूतिकुम सकना। फरमाया कायनात दे लोगो अल्लाह ताला ने तुहाडे वास्ते तुहाडे घरां नूं बनाया है। बनाया तो आपां ही है लेकिन आपां नूं घर बनाउण दा तरीका ते रब ने सिखाया है। तां फरमाया है अल्लाह पाक ने तुहाडे लई तुहाडे घरां नूं तां बनाया क्यों साकना ताकि तुहानूं घर अंदर सुकून मिल जाए, घर अंदर तुहानूं करार मिल जाए। बंदा कई दिनों का थकिया टुटिया आंदा है तो सुकून घर आके करता है। 6 घंटे 8 घंटे 12 घंटे ड्यूटी करके बंदा घर आंदा है तो सुकून आके घर करता है। असी सफर च रहने वाले लोग हाँ, 3-3 घंटे 4-4 घंटे सफर च लंघ जाते ने, 8-8 घंटे लग जाते ने। सुकून जाके घरे करने कदी कदी इंज हुंदा है बंदा 6 घंटे का सफर करता है अपने घर पहुँचने वास्ते, 5 घंटे का कर लिया, 1 घंटे का रह गया। राह विच कोई दोस्त मिल गया कहता है AC लगा है तो जनाब बैड भी मौजूद है, इत्थे आराम कर लो फिर चले जाया जे। ते अगों की कहीदा है यार घंटे दे एक दा सफर रह गया है, जिहड़ा सुकून घरे आना है इत्थे आना इत्थे नहीं आना। की पता लगा वल्लाहु जअल लकुम मिन बुयूतिकुम सकना। घर अल्लाह पाक ने सुकून वास्ते बनाए ने। दूसरा मुकाम अल्लाह दे गुलाम दा फरमाया व इस सूरत शुआरा है और सूरह नहल आयत नंबर 80 सी, ये सूरह शुआरा है। अल्लाह फरमाते ने फरमाया वतनहितूना मिनल जिबाली बुयूतन आमिनीन। फरमाया कायनात दे लोगो अल्लाह पाक कौम आद नू खिताब फरमाते ने। कौम आद एक कौम गुजरी है, बड़ी ताकतवर कौम सी। उन्हां दे कद एडे एडे लंबे सन जिड्डा तुहाडी मस्जिद दा मनार है। लंबे लंबे कद, लंबे लंबे कद सन ते ताकतवर एडे सन। आ निक्का मोटा पहाड़ ते हाथ विच चुक के परां कर लैंदे सन। एडियां तगड़ियां कौमां, एडे तगड़े लोग गुजरे ने। वतनहितूना मिनल जिबाली बुयूतन। अल्लाह पाक फरमाते ने है कौम आद दे लोगो तुसी पहाड़ कुरेददे हो, तुसी पहाड़ तराशदे हो ते पहाड़ां विच अपना घर बनाते हो। क्यों आमिनीन ताकि तुहानूं घरां विच अमन मिल जाए, करार मिल जाए। लिहाजा दूसरा मकसद घर का यह समझ आया। घर करार वास्ते हुंदा है, घर अमन वास्ते हुंदा है। बाहर बड़ी तेज बारिश होंदी पई है, बंदा कहता है छेती छेती मैं घर चला जावां। क्यों घर बारिश नहीं होंदी पई, बारिश तो घर भी होंदी पई है। लेकिन जदों घर पहुँचता है कहता हुण मैनूं अमन मिल गया है। बाहर बड़ी तेज आंधी चलती पई है, कहता छेती छेती मैं अपने घर चला जावां। क्यों आंधी घर कोई नहीं, घर भी है वे, लेकिन जो घर का बूहा क्रॉस करता है कहता हुण मैनूं अमन मिल गया। अपनी बेगम नाल फोन ते राबते च रहिंदा है। ये लड़ियाणी अड्डे ते लथ पईए, वो कहंदियां हाँ मैं लथ पईयां, हुण पै गईयां, बह गईयां रक्शे ते। हाँ जी मैं बह गईयां, हुण पिंड पहुँच गईयां। हाँ जी हुण मैं पिंड पहुँच गईयां। ते फोन बंद न करी, फोन चलता रहन दे, फोन चलता पिया। और निक्का मुंडा हैगा ही, हाँ हाँ वह भी मेरे नाल है। ते निक्की धी भी हैगी हो, हाँ वो एक बांह मैं फड़ी हुई ओदी। हुण कित्थे आ गई है, हुण मैं पिंड की सड़क ते चढ़ गई हाँ। तुरी चल फोन चलता रहन दे। हुण कित्थे पहुँच गई है,
हुण जिहड़े गली जिस गली विच अपना मकान है उस गली विच मैं आ गई हाँ चलदा रहण दे फोन टुरी जा हुण किते पहुँच गई है हुण मैं घर दे बूहे अगे पहुँच गई हाँ चाबियां भी रखियां सुके कोई ना भुल तो नहीं गई नहीं हैगियां चाबियां भी हैगियां ने कढ़ चाबियां खोल ताला खोलिया अंदर टप गई है हाँ घरे चली गई है कहती हाँ मैं हुण घर पहुँच गई हाँ कहता हुण फोन बंद कर दे हुण खैर है हुण तू घर चली गई है हुण अमन मिल गया हुण सुकून मिल गया हुण टेंशन मुक गई है हुण जनाब को रौला नहीं रह गया हुण को खतरा नहीं रह गया हुण को परेशानी नहीं रह गई कि पता लगा व तन ही तू ना मिनल जिबाली बुयूतन आमिनीन बंदे नू सुकून भी घर विच मिलदा है बंदे नू अमन भी अपने घर विच मिलदा है घर अमन का जरिया है तो घर सुकून का जरिया है आवाज़ सारे तो आ रही कि कोई नहीं आ रही सारे तो आ रही चलो मैं फिर तकरीर जारी रखा चलो लो जी हुण एक गल तो हो गया इत्थों ताईं एक मसला आपां समझ लिया कि घर के दो फायदे ने एक घर च बंदे नूं सुकून मिलता है एक घर च बंदे नूं तुहानूं तो समझ आई नहीं फिर मसले दी एक घर च सुकून मिलता है आल हुण आएगी ये मैनू लगता जिहड़ा मैं पिछली बारी नहीं सी ना आया वो बदले लैन आए लै लो कोई नहीं खैर सर अंदर वाले चला लो ना स्पीकर बाहर वाले हाँ चलो जनरेटर चला लो तेल लिया जे कि कोई ना कई बंदे ना वो हुण जनरेटर भुल गए ने कहते हुण बिजली नहीं जाती पाकिस्तान जिहड़ा काम शुरू हो जाए ना वो ख़त्म नहीं होंदा याद रखिया इसलिए आपकी तैयारी पूरी रखा करो अच्छा तवज्जो करो सारे चुप करो फिर गल समझ आई हुण ताईं मैं तुहानूं दो मसले समझाए घर अमन का जरिया है तो घर सुकून का जरिया है सुकून भी बंदे नूं घर मिलता है तो अमन भी बंदे नूं घर मिलता हुण अगली गल सुनो अच्छा यार जे घरे अमन मिलता है तो आ धीआं राणियां घरों डरदियां क्यों ने जे घरे सुकून मिलता है तो बंदे अपने घर दे विच बह के खुदकशियां क्यों करते खबरां नहीं आउंदियां ब फलाना बड़ा दौलतमंद बंदा उन्हें अपने घर दे विच बैडरूम दे विच बैड दे उत्ते बह के खुदकशी कर ली सुनने ना खबरां ये भी सुनने जी फलानी धी राणी कहती है मैं घर वड़दी जानी हाँ तो मैनू इंज लगता जे मैनू मेरा दिल जड़ा ना घुटीजन लग पैंदा है तो कई बंदे कहते हैं असीं घर वड़ने तो इंज लगता भी जिवें असीं जेल च आ गए हाँ ये की गल हुई कुरान कहता घरों अमन मिलता है कुरान कहता घरों सुकून मिलता है ये घरे खुदकुशी पिया करता है ये घर दे विच जनाब धीआं भैणां डरदियां पईआं ने कुरान तो गलत नहीं हो सकता क्यों भी कुरान तो गलत यदा मतलब है साडे घर गलत ने यदा मतलब है साडे घर गलत ने जिहड़ा सानू घरे अमन नहीं मिलता पिया घरे सुकून नहीं मिलता पिया आओ आप आपदे घर सही करिए ताकि घरां चों अमन मिले घरों डर के धीआं राणियां बाहर न नस्सण ते घर दे विच बंदे खुदकशियां न करन आओ घर सही करिए तवज्जो है ना माशाअल्लाह अल्लाह अल्लाह तवज्जो करना खदरा तेजी वकार गौर करते जाना सब तो बेहतरीन तरीका घर दा की है घर उथे बनाओ जिस पिंड विच अमन होए घर उस टाउन विच बनाओ जिस टाउन विच बोलते नहीं मैं तेनू नाल नाल बुलाना है नाल मेरे बोली आओ तो गल चंगी है नहीं तो मैं फिर ना घंटे बाद तकरीर बस कर देनी जे बोली आओगे तो फिर इंशाल्लाह 2 घंटे अल्लाह अल्लाह तवज्जो करना दरा उस पिंड विच घर बनाओ जिस पिंड विच अमन होए उस शहर विच घर बनाओ जिस शहर विच अमन होए ये दलील किथे आ ये दलील कुरान पाक अंदर है सैयदना हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने घर बनाया
تے کی فرماندے نے فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا وَارْزُقْهُم مِّنَ الثَّمَرَاتِ لَعَلَّهُمْ يَشْكُرُونَ او کما قال اللہ تعالی حضرت ابراہیم فرماندے نے اللہ جس جگہ تے میں اپنے بیوی بچیاں نو بسانا چاہنا اللہ اس شہر نو امن والا بنا دے پتہ لگا گھر اوتھے بنانا چاہیے جتھے امن ہوئے گھر ہوندا ہی امن واسطے جے امن نہ ہوئے تے او گھر کادا اللہ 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 نبی پاک علیہ السلام جدو مکہ فتح کیتا میرے پیغمبر فاتحہ نامداد نال مکے وچ داخل ہوندے پینے صحابہ ہاتھاں میں تلواراں پھڑ کے نعرے لانگدے پینے الیوم یوم الملحمہ آج بوٹیاں کرم دا دینے آج ٹکڑے ٹکڑے کرم دا دینے نبی پاک نو خبر پہنچی فرمایا نہیں الیوم یوم المرحمہ آج رحم کرم دا دینے آج معاف کرم دا دینے محبوبہ کرنا کیے فرمایا جڑا بندہ جدے مگر تسی لگو مارن واسطے تلوار پھاڑ کے وہ تواڈے اگے لا کے نس پے نس دا اپنے گھر وڑ جائے انہوں کچھ کہنا نہیں کہنا کیونکہ جڑا گھر چلا گیا او امن پا گیا او گھر ہی کادا جتنی امن نہ ملے تے ایتھے کیے ایتھے کہندا میں تینوں تیرے گھر وڑ کے ماراں گا تیرے بالاں بچیاں دے سامنے ماراں گا پھر گھر وڑدا ہے کنداں ٹپدا ہے بیوی بچیاں دے سامنے باپ دیاں لتاں چ فیر ماردا ہے کہندا میں بدماش ہاں اور تو کلمہ نہیں پڑھیا نبی پاک دا نبی پاک دی تعلیم دس دیئے اور یار مکے والیاں تو بڑے دشمن صحابہ دے کیڑے سن حضرت بلال دے پیراں چ رسیاں پا کے گھسیٹیا آل یاسر تے ظلم کیتے حضرت عمار ظلم کیتے سمیہ تے زمیرہ تے ظلم کیتے لیکن فرمایا جڑا گھر چلا جاوے انہوں کچھ نہیں کہنا کیونکہ گھر ہوندا ہی امن واسطے میری بات سمجھ رہے ہیں آپ اللہ اللہ توجہ کرنا اگے کی فرمایا جڑا بندہ دوڑ کے سردار ابو سفیان دے گھر چلا جائے انہوں بھی کچھ کہنا سردار کڈا یار عظیم گھر ہے سردار ابو سفیان دا گھر کڈا عظیم گھر ہے میرے آقا نے جنگ مکہ دے موقع دی فرمایا اس گھر امن دا گہوارا اس گھر وچ جڑا چلا یہ جان دے جے کیدا گھر ہے سردار ابو سفیان دا گھر اج نہیں سمجھی ہاتھ انج سمجھ لاؤ یہ حضرت امیر معاویہ دا گھر ہے لوگ آج گلا کر دیں حضرت امیر معاویہ دے یہ حضرت امیر معاویہ کا گھر ہے جسے اللہ کے نبی نے امن کا گہوارہ کہا لوگی تانے دینے لوگی گلاں کر دینے تے میرے نبی نے انہاں دے گھر نو امن دا گہوارہ فرمایا ہے کڈا اونچا شان اس خاندان دا کڈا اونچا شان میرے معاویہ دا اللہ اللہ تاں میں کہنا سونا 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 نام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ ہاؤڑی جنی کو سبحان اللہ اچھا انج دا چکر ہے آن کرنا وے تے آف کرنا پہندا ہے بالکل ہاؤڑی جنی کو سبحان اللہ لو جی پت بزرگو یعنی جنہ اچھی بلانا ہوئے انہا ہاڑی کہہ دے سبحان اللہ ہون اچھی دنی کو سبحان اللہ ہون کی کریے اللہ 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 تنو آسدیاں رکھے اللہ تنو برکتہ نہ رکھے میں بس نہ ادھن ہونا ہی سی پچھلے دن جڑا میں نہیں آیا
تے بس اللہ نو منظور ہی نہیں سی میں نہیں آیا اللہ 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 میں پوری تقریر چ نا 5-7 واری انجی کہنا ہے اللہ سونا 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 نام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ جڑا جڑا میرے معاویہ نال پیار کرتا ہا چک کے کو سبحان اللہ سونا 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 نام ہے معاویہ اسی حضرت میری معاویہ دی عظمت دے چنڈے گڈ دیاں رہنا ہے امیر معاویہ دے دشمنیاں سڑتا رہنا ہے سونا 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 نام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ آقا دی صحبت دا شرف ہے پایا آقا دی صحبت دا شرف ہے پایا قاری قرآن لقب سے آیا میرے آقا دا غلام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ اللہ اللہ میں قربان جاما فرمایا جڑا دوڑ کے میرے معاویہ دے گھر سردار ابو سفیان دے گھر چلا جاوے انہوں بھی کچھ نہیں کہنا کیونکہ کر امن دا ذریعہ ہے اگے کیا فرمایا جڑا بندہ دوڑ کے اللہ دے گھر چلا جائے خانہ کعبہ وچ چلا جائے انہوں بھی کچھ کہنا نہیں کہنا کیوں گھر امن دا ذریعہ ہے اللہ اللہ گھر اتھے بنا جتھے امن ہوئے ایسی جگہ تے گھر بناؤ ہی نہ جتھے امن نہ ہوئے وہ گھر چھڑ دیو جس گھر بناؤ بنام تو بعد تانوں اس گھر وچ امن نہ ملے گھر چھڑ دیو یہ مسئلے دی گل ہے میں تانوں مسئلہ سمجھانا شریعت کا ایک مسئلہ ہے کہ جیڑی عورت دا خامد ہو جائے فوت تو ہو جاندی ہے بیوہ کون ہو جاندی بیوہ عورت دی عدت 4 مہینے تے 10 دن 4 مہینے تے 10 دن انہیں گزارنے نے اپنے خامد دے گھر باہر نکلنا نہیں صاف سونے کپڑے پانے نہیں زیب و زینت اختیار کرنی نہیں میک اپ لگانا نہیں خوشبو لگانی نہیں اکھاں سرما پانا نہیں کنیاں پابندیاں نے تے آؤ ہن میں تانوں گل دساں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک عورت آئی عرض کر دیے محبوبہ میرا خامد فوت ہو گیا ہے تے میں اپنے خامد دے گھر وچ عزت پہ گزارنی ہاں لیکن سنیا گل وے اس گھر وچ مینوں امن نہیں ملدا پیا میری جان نو خطرہ ہے میری عزت آبرو ایمان نو خطرہ ہے حالانکہ عورت کنیاں پابندیاں نے اس گھر وچوں نکل نہیں سکدی لیکن میرے آقا فرماندے نے چھیتی چھیتی نکل ایک گھر چھڑ دے اس جگہ تے چلی جا جتھے تینوں امن مل جائے جتھے تیری عزت محفوظ ہو جائے جتھے تیرا ایمان محفوظ ہو جائے جتھے تیری جان محفوظ ہو جائے پتہ لگا گھر بنایا ہوئے لیکن پھر بھی اس گھر وچ اگر امن نہ ہوئے تے گھر چھڑ دینا چاہیے ایک شادی دا موقع ہے نا 3 بچیاں دی شادیاں ہوئیاں نے ایک گل ہو رہی تھی ایڈ کر لو گھر بناؤ گھر وچ امن نہ ہوئے گھر چھڑ دیو تے جس گھر وچ دھی رانی دی عزت یا عقیدت یا ایمان محفوظ نہ ہوئے اوتھے دا نکاح نہ کرو ہن تسی پویں ناراض ہو جو میرے نال جس گھر تے تانوں پتہ ہے کہ دھی رانی دی عزت نہیں محفوظ دھی رانی دا عقیدہ نہیں محفوظ ایمان نہیں محفوظ جان نہیں محفوظ اوتھے شادی نہ کرو بھائی جان گلاں نے سیدھیاں تے ٹاکرا ہے اپنا پہلا میں ایسے گھر جاننا کہ جنہ اہل دیس کڑیاں بچاریاں تیاں بیاہ دتیاں نے وڈے وڈے مکان ویکھ کے انہاں دے گھراں وچ او 11ویں 12ویں پئیاں پکاندیاں او غیر اللہ دے نام دیاں نظراں نیازاں پئیاں دیندیاں بچاریاں کئی ایسیاں بیٹیاں جڑیاں مدرسے پڑھیاں سارا کچھ قرآن دے ترجمے پڑھیاں لیکن ماں باپ نے وڈے گھر ویکھ کے بیاہ دیتا
3-4 سال ہو گئے شادی نو خامد باؤں پھڑ کے درباراں تے لے کے جانا ہے کہنا چل میں تینوں لے کے جاواں توید پا اے دشمنی کرنے آسی اپنیاں تیاں نال انہاں دے عقیدے نال اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا لہذا گل پلے بن لاؤ اس جگہ تے مکان بنا جتھے امن ہوئے تے جس گھر وچ امن نہ ہوئے او گھر چھڑ دے جس گھر وچ عزت محفوظ نہ رہے اوتھے اپنی بیٹی دا نکاح کرنا نہیں کرنا اللہ اللہ توجہ کرنا پہلا کام دوجا کام کیڑا کر میری گل تانوں سمجھ آ رہی کہ نہیں آ رہی میں جڑی گل کر رہا سمجھ آ رہی مسئلے سمجھ آ رہے ہیں اچھے کر کے ہاتھ کڑے کرو دو میں چک دو میں پتہ لگے بھی کنے کو سمجھ نہیں آ رہی بلے بلے کیا بات ہے واٹ نکلے پہ بھی اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار ہے پیار کیتا ہے تہاڈے نال ہاسا کیتا ہے اللہ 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 تسی ناراض ہو نا کیونکہ میں آیا نہیں سا نا اس بار تے آیا میں تا نہیں سا بھی اچھا نہیں یہ پوری تقریر جاری رہنی اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا ذرا پہلا مسئلہ اور دوسرا مسئلہ تاکہ گھر سکون تے امن دا ذریعہ اگر چاہتے ہو نا گھر سکون تے امن دا ذریعہ بن جان پھر دوجا کام کیڑا کرنا ہے آپاں کی کرنے ہاں بندہ دبئی گیا اتھو جناب بڑے درم کما کے لے آیا سعودیہ گیا اتھو ریال کما کے لے آیا لندن گیا اتھو جناب پاؤنڈز کما کے لے آیا امریکہ گیا ڈالر کما کے لے آیا کہندہ پیسہ وادو ہے پیسہ بڑا اپنے کوڑو تے کوٹھی پانیے بمب کر دینے نے بلے بلے کر دینے تے 2 کروڑ روپیہ لانا ہے 4 کروڑ روپیہ لگانا ہے تے کوٹھی دا نقشہ بناؤ نقشہ کتوں آ رہا ہے نقشہ لندن بھی چوا رہا ہے نقشہ کتوں آ رہا ہے نقشہ امریکہ بھی چوا رہا ہے مسلمان ہے پردے والا ہے لیکن نقشہ انہاں دے ملکاں وچوں بناوندا ہے جڑے کپڑے پورے نہیں پاندے ہے مسلمان نقشہ انہاں دے ملک وچوں منگاوندا ہے جڑے قرآن نہیں پڑھ دے او پھر نقشہ کیویں دا کھلاندے نے بے پردہ گھر یقین جانو 2.5 کروڑ دیاں کوٹھیاں میں کھنل ویکھیاں نے بے پردہ کوٹھیاں وقت بڑے بڑے مین گیٹ بے پردہ اندر لگیاں گریلاں بے پردہ اندر لگیاں ونڈو بے پردہ پہلی منزل چھڑ جو دوسری منزل تے تیرانی لنگی جاندی بھی نظر آ جائے گی کی فائدہ 2.5 کروڑ روپیہ لا کے مکان بناوندا جے تیاں رانیاں دا پردہ ہی نہ رہے اللہ اللہ توجہ کرنا گھر با پردہ بناؤ گھر با پردہ بناؤ بے پردہ وہ گھر ہی کہدا جے بے پردہ ہی بنانے تے پھر باہر ہی بہ چلو بیڈ بوڈ لا کے بس گھر بنا کے بھی سارا کچھ گھر دا اندرلا سارا جڑا نظام باہر نظر آنا پھر گھر کھا دا بھائی اینج نہ کرو اپنے گھر نو با پردہ بناؤ با پردہ اللہ اللہ کئی بیبیاں کہتے ہیں لو جی پردہ تا دل دا ہی ہوندا ہے تے نبی پاک دی صحابیات نو جدو اللہ پاک نے پردے دا حکم دیتا انہاں بڑے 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 چادراں تے پردے اپنے گھراں دے گبیاں دے اگے لٹکا لے اللہ پاک فرماندے نے واسالوہن من ورائی حجاب اے مسلمانوں تسی میرے نبی دیاں بیویاں دے پتر لگ دے جے اے تہاڈیاں ماواں نے لیکن تسی اپنیاں ماما نال بھی گل کرنی ہے تے پردے دے پیچھے کھلو کے کرنی ہے اور جے دل دا پردہ ہوندا تے ماما اے ساڈیاں ماما سن انہاں تو تے پردے دا حکم نہ دتا جاندا لیکن فرمایا پیچھے پردے دے کھلو کے گل ہو سکدی ہے اللہ اللہ میں قربان داواں حضرات تیزی وقار گھر پردے والے بناؤ جناب دروازے پردے والے بناؤ گیٹ پردے والے بناؤ تے اپنے گھراں وچ تصویراں لگانیاں ہاں تو بڑا اوکھا کام اے دلہن صاحبہ دی تصویر ہے دلہے صاحبہ دی تصویر ہے ایڈی ساری سندری ہے تے لائیے سدھی رکھ کے ہر آن جان والے دی نظر پیندی پئی ہے ویکھی جا رہے دلہن صاحبہ ہے نبی پاک نے فرمایا سے گھر وچ رحمت دا فرشتہ نہیں ہوندا جتے فوٹو ہوے تصویر ہوے
उस घर विच रहमत दा फरिश्ता नहीं आउंदा जिथे तस्वीर होवे। साडे घरां विच तस्वीरां वाधू लगियां ने, वाधू लगी हुण ते बकायदा मुजस्मे बने आ रहे ने। तस्वीरां वाली कहानी ते पुरानी हो गई, हुण ते मुजस्मे बने आ गए ने। हुण ते कई टॉन जिहदे ने जिन्हां दे टॉनां दे बाहर एडे वड्डे कुत्ते लगे ने, पता नहीं कुत्ते ने कि शेर ने, है कि नहीं टॉन। आ टॉन का मेन गेट टपो एडे वड्डे, एडा कोई दुनिया च शेर हुंदा ही नहीं जिड्डा वड्डा बना के लाया पिया, एडा बूथा खुलिया इंज करके। उन्होंने भावें बंदा राती जाता वैसे ही डर लगता वेख के। वो जिस टॉन के बाहर एडे एडे वड्डे मुजस्मे लगे पे ने, ते की तुसीं समझदे भी उत्थे रहमत आएगी। एडी एडियां वड्डियां तस्वीरां, घोड़े एडे एडे वड्डे घोड़े, एडे एडे वड्डे घोड़े लगे पे ने, ते इंज दो लत्तां इंज चुकियां ने जिवें सीधा ही कश्मीर जा रहा जिहाद करन घोड़ा, एवें ना एडे एडे वड्डे घोड़े। अल्लाह अल्लाह टॉना दे बाहर एडे एडे वड्डे घोड़े लगे पे ने, एडे वड्डे वड्डे शेर लगे पे ने। टॉन विच फरिश्ता ही नहीं वड़दा, टॉन विच नहीं वड़दा, ते अगा जिहड़े घर ने उन्हां चों ने की लैण जाना। रहमत दा फरिश्ता आउंदा ही कोई नहीं, रहमत दा फरिश्ता आउंदा ही कोई नहीं। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां, अपने घरां दे विचों कढ दिओ तस्वीरां, कढ दिओ तस्वीरां। अल्लाह अल्लाह उस घर विच, घर च तस्वीर ना होवे ते की घर सोहना नहीं लगदा। आ घर है ही ने लोकां दे, पुराने बुजुर्ग बैठे ने घरां विच तस्वीरां लाण ही नहीं छड़ देंदे, ते की सी ओ घर नहीं सन, सोहणे घर सन, अल्लाह दीयां रहमतां सन, बरकतां सन। कदी धीआं राणियां डरियां नहीं सन, कदी जिन नहीं सन चुमड़े। अल्लाह अल्लाह तवज्जो करना, खदरात दी वकार गौर करदे जाना दरा। घरां विच तस्वीरां नहीं होणियां चाहीदियां। अल्लाह अल्लाह ते अगे की आखिया है, उस घर विच भी रहमत दा फरिश्ता नहीं आउंदा जिस घर विच कुत्ता होए। कुत्ता भी घर विच नहीं रखना चाहिए। इत्थे पहले 1000 पति ने, फिर लखापति हो गए, फिर करोड़ापति हो गए, फिर अरबापति हो गए। ते जो ही अरबापति हुंदे गए, इन्हां दे बच्चियां ने बच्चियां नाल खेडना छड़ दिता है। निक्के निक्के बालां वाले कुत्ते अमरीका विचों मंगाए ने। इन्हां दियां निक्कियां निक्कियां बच्चियां, निक्के निक्के बच्चे अपने कुत्तियां नूं लैके फिरदे ने। मैं आपदी अखां नाल वेखिआ, मैं कोई ऐसी बात नहीं कर रहा। मैं अपने इलाके च मस्जिद बनाई, सच्ची गल। मैं उहदा इफ्तिताह रखिया। एक साडे इलाके का सियासी बंदा सी, मैं उन्हें दावत देन गया भी इफ्तिताह है भाई जुमे दी, ते ओ ना ओ गड्डी चो निकलिया तो मगर उहदा मुंडा सी, ते उन्हें कुछड़ी कुत्ता चुकिया आया, वो लम्मिया लम्मिया वाला वाला कुत्ता। ते मैं यकीन जानो उत्थों ही वापस गड्डी च बैठा। कहता जी हाँ जी हज़रत किवें आए हो? मैं हाँ बस छड़ छड़ यार रहने दे तू, मैनू अफसोस होंदा मैं आया की लै। माड़े ये तां हो जाने, चार आने आ जाते हैं, असीं कुत्तियां नूं नाल चुक लेने। अल्लाह अल्लाह एक करोड़पति का बच्चा है, अपने बच्चे बच्चा बच्चियां नाल नहीं खेड़दा, बच्चा कुत्तियां नाल खेड़दा है। इहदी 2.5 करोड़ की गड्डी दे विच एदा बच्चा एक सीट ते बहिंदा है, ते नाल दी सीट ते यतीम दा बच्चा बह नहीं सकदा। यतीम बच्चा गड्डी नूं हथ नहीं ला सकदा, अलबत्ता नाल दी सीट ते कुत्ता बहिंदा है। और जदों इंसानियत मुक जाएगी, इस हद तक असीं इंसानियत दे दायरे चों गिर जावांगे। ये कुत्तियां नूं नाल पावांगे, यतीम बच्चा गड्डी नूं हथ भी लावे, ओहदे मूंह ते 2 झंडा मारांगे। दसो फिर इंसानियत दा कदर कित्थे आएगा? यही वजह है साडे मुल्क में 10 रुपया तो बंदा कतल होंदा है, लड़ाई वाला कुत्ता 5-5 लाख का विकदा है। क्यों विकदा है? क्योंकि इंसाना की कदर नहीं, कदर कुत्तियां दी। अमर कित्थे आए दसो? अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, उस घर में भी रहमत दा फरिश्ता नहीं आउंदा जिथे कुत्ता है। हाँ अलबत्ता जिस घर में डंगर होण, माल मवेशी, उस घर में कुत्ता रखना जायज़ है। 1 दर्जन नहीं, 1 कुत्ता, वो भी काला ना होए। अल कल्बुल अस्वद शैतान, काला कुत्ता शैतान है। 1 कुत्ता उस घर च रखने की इजाजत है जिस घर में डंगर होण, माल मवेशी हो, डेरा बनया बाहरले पासे। अल्लाह अल्लाह तवज्जो करना है, गल्लां मैं कोलों नहीं करदा पिया।
ایک گل بھی اللہ جاندا کولو نہیں کردا پیا ساریاں حدیثاں دیاں گلاں نے یہ سارے میرے نبی دے فرمان نے یہ ساریاں میرے پیغمبر دیاں حدیثاں نے اس نبی دیاں گلاں پیا کرنا جدو بولدا اے موتی رولدا اے اللہ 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 سونا لبے اپنے جدو کھولدا سی او رحمت موتی رولدا سی او دا بولنا رب دا قرآن آیا کل نبیاں دا سلطان آیا اللہ اللہ زندہ باد زندہ باد اور میں صدقے جاواں بابا جی دے وٹ کر دیتی اللہ جاندا اللہ پاک بابا جی نو صحت عطا فرمائے اللہ اللہ ہے بابا جی نے پر نعرہ ماشاءاللہ نے جو منڈیاں کھنڈیاں والا لایا سمجھ اللہ پاک بزرگاں نو صحت عطا فرمائے اللہ اللہ او میرے مدنی دے میٹھے میٹھے بول اور میرے مدنی دے میٹھے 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 میرے مدنی دے میٹھے میٹھے بول دیندے کنا وچ رس نو ہے گول دیندے کنا وچ رس نو ہے گول سونا جدو بولے قرآن بانے کولو نہیں گلا کردا سونا جدو بولے قرآن بانے جاندا ہے جگ لئی دلیل برہان بانے جاندا ہے جگ لئی دلیل برہان بانے جاندا ہے سپیکر بڑے شاندار نے کو بندہ سمجھدار ہے جنہیں سپیکر لائے رہے نا اے دو ڈبے وڈیاں دا منہ نا خطیب وال کیتا ہے تسی سارے اٹھ جاؤ نا تو یقین جانو خطیب آپ ہی لگا رہو کیونکہ جدو خطیب نو اپنی آواز دے کرنا جب پیندے نو پتہ لگتا بھی مینوں بھائی میں کوئی بیان کردا وہ کئی کر دے ڈبیاں دا منہ پرا نو کر دے خطیب نو پتہ لگتا بیچارہ ہے میں ہنگ دا ہی رہندا پوری تقریر اے بڑا سونا کیتا ہے دوبارہ بھی جدو پروگرام کرواؤ نا تو انجی کرنا ہے اے دو ڈبیاں جدو پچھلا کروایا سی وہ بھی انجی کیتا جدو جو میں نہیں سی آیا ہیں اچھا اللہ اللہ او میرے مدنی دے میٹھے میٹھے بول میں سونا جدو بولے قرآن بانے جاندا ہے جگ لئی دلیل برہان بانے جاندا ہے جگ لئی دلیل برہان بانے جاندا ہے جا کے رب دے قرآن نو تو کھول جا کے رب دے قرآن نو تو کھول اور میرے مدنی دے میٹھے میٹھے بول اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار گھرانو امن با گوارا بنانا ہے گھر نو سکون دا گوارا بنانا ہے گھر وچ تصویر نہیں لگانی گھر وچ کتا نہیں رکھنا اللہ اللہ میں قربان جاواں اگے توجہ کرنا یارو بعض گھر ساڈے اس دے نہیں کیوں نہ گھراں وچ لیٹرینا دا رخ ہی قبلے والے ہے نا غلطی جو ہو جاتا ہے کچھ یہ نہیں کہ جان بوجھ کے پتہ نہیں کر دیتی دھیان نہیں کرتے حالانکہ اللہ کے نبی کا فرمان ہے لا تستقبلوا القبلة ولا تستدبروها جب قضاء حاجت کے لیے بیٹھو نہ قبلے کی طرف پیٹھ ہونی چاہیے نہ قبلے کی طرف منہ ہونا چاہیے اگرچہ ایک اور حدیث ہے کہ یہ مسئلہ فدا میں ہے یعنی فدا کے اندر اس طرح نہیں ہے لیکن بہت سارے محدثین نے کہا ہے کہ اپنے گھروں میں بھی واش روم بناؤ تو اس کا منہ یا پیٹھ قبلے کی طرف مت کرو ادب دا تقاضا ہے اللہ اللہ میں قربی کھنو سراسر نافرمانی ہے کراں چھوڑ تے رحمت کتھوں آئے اللہ اللہ میں قربان جاواں تو اچھا کوئی میں نکی جی گال دسیا جی یار یہ بندے سمجھدار ہے بھی تگڑے بندے جی ایس ٹائم رات دے کنے واجدے پہنے 12 بجے چ رہ گئے 15 منٹ انہیں ایک کسی بندے نے انہیں کلا دو قبرستان کلا بندہ جائے کلا بندہ انہوں کبھی یار نہ 12 بجے تو لگ کے 1 بجے تک تو 1 گھنٹہ قبرستان رہنا کلے نے کام اوکھا ہے نا بولو اوکھا ہے تے جے کسی تیرانی نو کہہ دو کسی تیرانی نو کہہ لے بھی تیرانی ہے اے 12 بجے تو لگ کے 1 بجے تک 1 گھنٹہ تو کلی قبرستان رہے بندے کو نہیں رہا جاتا تو بی بی پلا رہ لے گی بول دے کیوں نہیں یار نہیں نا تو ہن حدیث سنو نبی پاک علیہ السلام نے فرمایا دیکھو نا میں تانوں شعر بھی سنا رہے ہیں قرآن بھی سنا رہے ہیں نال محبت دیاں گلاں بھی کر رہے ہیں نال تانوں مسئلے بھی دس رہے ہیں
لمحہ فکریہ بھی بیان کر دوں، اے نہیں بھی اسائی جاواں مسئلہ تانوں کو دساں کوئی نہ، شعر ہی سنائی جاواں، تو اے بھی نہیں نہ ہونا چاہیے، سارا کم رل مل کے ہونا چاہیے۔ اللہ اللہ توجہ کرنا، جدوں میں ویکھنا نوں کوئی بندہ سون لگدا پھر میں تھوڑی جی وچ محبت پا لینا، پھر بندے اٹھ پیندے نے۔ اللہ اللہ توجہ کرنا۔ ہن میں تواڈے نال کی آکھیا، تواڈے جو کوئی بندہ 12 بجے تو لگ کے 1 بجے تک ایک گھنٹہ قبرستان نہیں رہ سکتا، بندہ نہیں رہ سکتا، تے بی بی کیویں رہ گئی؟ ہن نبی پاک دی سنو، فرمایا لا تجعلوا بیوتکم مقابرا، اپنے گھراں نوں قبرستان نہ بناؤ۔ سنیا گھر کدوں قبرستان بندے نے؟ فرمایا جس گھر وچ اللہ پاک دی کتاب دی تلاوت نہ ہوے او گھر قبرستان ہوندا ہے۔ تیرے گھر وچ قرآن دی تلاوت نہیں ہوندی، سمجھ لے تیرا گھر قبرستان ہے۔ قبرستان تو بندہ ڈردا ہے کہ نہیں ڈردا؟ بالکل ڈردا ہے۔ اسے قبرستان وچ بی بی جاوے ڈردی ہے کہ نہیں ڈردی؟ بالکل ڈردی ہے۔ سانو گھراں چوں ڈر تاں لگدے نے کیونکہ گھر قبرستان بنے پے نے، دھیاں رانیاں گھراں چوں تاں ڈردیاں نے کیونکہ گھر تے قبرستان بنے پے نے۔ آؤ اپنے گھراں نوں قبرستان نہ بناؤ، قرآن پڑھو، قرآن پڑھو۔ اج دی گفتگو دا فائدہ تے تاں ہے، صبح سارے بندے اپنے اپنے گھراں دے اندر تعلیم دیو، قرآن کھول کے بیٹھ جاؤ، پڑھنا شروع کر دیو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ الذی انزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا۔ اے قرآن جو قرآن پڑھیا جائے تو ڈر کتھوں آئے؟ شیطان بھج جائے، نس جائے۔ اللہ اللہ نے ایک اور مینوں گل دسو، اچھا یہ دسو بھی تہاڈے جو کسی بندے نوں مردہ خانہ جڑا ہوندا ہے وہ دے وچ گھنٹہ رہنا پی جائے، کام اوکھا ہے نا؟ تے جے اے مردہ خانے دھی بہن نوں رہنا پی جائے، توبہ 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 ہے کہ نہیں؟ کہ ہن نبی وادی دی سنو، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے وہ گھر جس گھر اندر اللہ پاک دا ذکر ہوے تے او گھر جس گھر وچ اللہ پاک دا ذکر نہ ہوے، مثل الحی والمیت، او زندہ تے مردہ دی مثال ہے۔ جس گھر وچ اللہ دا ذکر ہے وہ گھر زندہ ہے، تے جس گھر وچ اللہ دا ذکر نہیں وہ گھر مردہ ہے۔ تیاں پینا ڈرن کیوں نہ؟ گھر تے مردہ خانے بڑے پیانے، تو گھرے جانا ہے تینوں سکون نہیں ملدا، کیویں ملے؟ گھر تے مردہ خانے بڑے پیانے۔ اللہ دا ذکر کریا کر، سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، گھر وچ ٹردیاں پھردیاں اللہ دا ذکر کریا کر۔ تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے، اللہ تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام دے وچ ربا شفاواں ہی شفاواں نے، تیرے نام وچ ربا شفاواں ہی شفاواں نے۔ جتھے تیرے نام دا وظیفہ کیتا جاوندا، جتھے تیرے نام دا
وظیفہ کیتا جاوندا رحمتاں دا مرکز بن جاندیاں تھاواں نے رحمتاں دا مرکز بن جاندیاں تھاواں نے تیرے نام وچ ربا شفاواں ہی شفاواں نے اللہ اللہ میں قربان جاواں گھر نو مردہ نہ بنا گھر نو قبرستان نہ بنا گھر نو اجدا نہ بنا کہ وچ رحمت دا فرشتہ نہ آئے تے تیرا گھر مردہ خانہ ہو گیا قبرستان ہو گیا وچ رحمت دا فرشتہ نہ آیا خون دے چھٹے پہن گے کپڑے پھٹن گے تیاں پہنا ڈرن گیاں تیرا سکون برباد ہوئے گا تے گھر وچ خودکشیاں بھی ہون گیاں تے سارا کچھ ہوئے گا دوجا کام یہ کرنا ہے ایک تے گھر اتھے بنانا جتھے امن ہوئے تے دوسرے نمبر تے گھر نو قبرستان بنن تو بچانا ہے مردہ خانہ بنن تو بچانا ہے تے کوشش کرنی ہے کہ میرے گھر چ ہر وقت رحمت ہوندی رہے دو کام تے تیجا دساں کہ بس کراں تیجی گل ہن تیجی گل سنو گھر امن والی تھاں تے بن گیا تے گھر امن دا گہوارا بھی بن گیا تے ہن تیجا نمبر ہے گھر والی دا ہائے آ جڑے وچ کوارے بیٹھے نے دعا کرو انہاں دی بھی سنی جائے انہاں بھی چھتی پرنیجے جان بیچارے یا اللہ جڑے وچ کوارے بیٹھے نے چھتی بیاہ ہو جائے کہیں دے نے شرما کے آمین کہیں دے نے ہو جائے گا انشاءاللہ ہو جائے گا اللہ اللہ توجہ کرنا ادھر دیکھو ہن تیسری واری یہ گھر والی دی تے گھر والی کتھوں لبنی ہے فیس بک تو آ جڑے فیس بک تو لبتے ہیں نا پھر انہوں دا حال ویکھیا جی کی ہوندا ہے وہ پتہ نہیں فیس بک تے لگا رہا آخر ٹک ٹاک تے لگا رہا وہ امریکہ چو آ گئی جدو اتھے آ گئی کہندا توبہ توبہ میں نہیں ویاہ کرنی جدو آپا لبنیاں فیس بکاں تو ٹک ٹاکاں تو پھر گھر والیاں بھیجدی ہونیاں میں تینوں دساں گھر والی کتھوں لبنی ہے فرمایا ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما گھر والیاں قرآن چ لبنیاں نے گھر والیاں میرے نبی دے فرمان چ لبنیاں نے جے گھر والیاں فیس بک تو لبے گا جدو سامنے آن گیاں تے اور دا اور ہی نکلے گا کئی بندے جناب فیس بک تے نام ویکھدے نے کڑی دا نام تے جدو سامنے دو ہوندا ہی منڈا ہے اگوں سارا کھاتا ہی کھو کھاتے پے سارا کچھ فراڈ ہوندا پے انج ہویا نہیں کئی بندیاں نال اللہ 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 انج نہیں کرنا قرآن چو لبے گا پھر اکھاں ٹھنڈیاں کرن والیاں لبن گیاں جے نبی پاک دے فرمان چو لبے گا میرے آقا علیہ السلام نے فرمایا ہے آقا فرماتے نے تنکح المرأۃ لاربعین عورت سے نکاح 3 چیزوں کی وجہ سے کیا جاتا ہے اس کا حسن دیکھا جاتا ہے اس کا مال دیکھا جاتا ہے پیسہ کتنا ہے او دا نسب ویکھیا جاندا ہے خاندان یا او دا دین ویکھیا جاندا ہے فرمایا حسن ہوے نہ ہوے مال ہوے نہ ہوے اچا خاندان ہوے نہ ہوے دین ہوے تے نکاح کر لے کیوں حسن ویکھ کے کرے گا بیماری آئے گی حسن مک جائے گا محبت بھی مک جائے گی خاندان اچا ویکھ کے کرے گا خاندان وچ وعدے کاٹے بندیاں دے درمیان ہو جاندے نے نفرت پہ جائے گی مال ویکھ کے کرے گا آخر مال مک جائے گا محبت مک جائے گی اللہ دا دین کدی بھی نہیں مکے گا میاں بیوی دا پیار بھی کدی نہیں مکے گا زندہ باد زندہ باد ماشاء اللہ پاک زندہ باد اللہ جاندا بابا جی نے سون نہیں دا جڑے بندے سون دا سن نا جدو بابے اٹھ کے نعرہ مارے ہیں جی میں سر چ وٹا ٹھوکیا سی اللہ جاندا بابا جی سون اللہ پاک بزرگاں نو صحت عطا فرمائے اونج میرے نا تے تھوڑا جا اڑ گیا سو نا اصل جو ہے تھوڑا اوکھا جا نا اوکھا جا مشکل جا لمبا سارا ہے
بابا جی وہ نا تاڑے طرح ایک نا پٹھان کالا پہ گیا بڑی پرانی گل ہے میں لاہور تقریر کراں پہ ایک خان صاحب سامنے بیٹھے تو انہوں نے جوش آئی جاوے تو جوش آئے تو نعرے مارنا سی انہیں بڑا آپ دا جوش کٹیا بھی چلو یار رہنے اوپر نہ کٹو کھلو گیا اٹھ کے نعرہ تکبیر عظمت مصطفیٰ انہوں میرا نام نہیں سیندہ کہندہ حضرت مولانا یہ پر نام دا نہیں سے انہیں جی کہہ جائے یہ جو ہو جاتا ہے جی میں بزرگاں فرمایا میں کالا پہ گیا تھوڑا اب ماشاءاللہ اللہ پاک بزرگاں نے صحت عطا فرمائے اللہ اللہ توجہ ادھر گل سنو بھائی اچھا پچھلا جلسہ تسی کروایا سی میں معذرت چاہنا میں ضرور آنا سی تے بس وہ اللہ والو منظور ہی نہیں سی ہاں اصل گل لا بزرگاں نے گل ہی مکا اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا حضرات محترم توجہ کرنا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا اے گل نوٹ کریا جے گھر والی جے چنگی لب جاوے تے اللہ جاندا گھر جنت بن جاندا ہے تے جے گھر والی ماڑی لب جائے کئیاں گھر والیاں نے گھر والے مروا دیتے نے کئیاں گھر والیاں نے گھر والے نو زہراں دے دتیاں نے کئیاں گھر والیاں نے گھر والے اغوا کروا دیتے نے اس واسطے چن جی گھر والی چنگی لبیا کر اے ویکھ میں تینوں گھر والی ایک وکھاواں اے میرے نبی دی صحابی آئے انہاں دا نام سیدہ رمیسہ رمیسہ ام سلیم انہاں دی کنیت انہاں دی شادی ہو گئی حج نبی پاک ہجرت کر کے مدینے نہیں جڑائے بندہ کافر ہے خود مسلمان ہو گئیاں بندہ غیر مسلم ہے اللہ نے ایک بیٹا عطا کیتا بیٹے دا نام انس رکھیا اپنے بیٹے نو سامنے بٹھا دیاں اللہ دا دین سمجھا دیاں تے خامد کہندا میرے بیٹے نو بے دین پہ کرنی ہے اور میں نہیں میں تیرے بیٹے نو دیندار پہ کرنی ہے اللہ دیاں مردیاں خامد باہر تجارت دے سلسلے چ گیا اوتھے کو حملہ ہویا خامد اوتھے قتل ہو گیا سیدہ ام سلیم بیوہ ہو گئیاں آپ دا بیٹا انس جناب یتیم ہو گیا اپنے بیٹے نو بیوگی دے وچ پاڑ دیاں رہیاں ایک گل میں بھی نہیں جاندا اے تسی بھی نہیں جان دے اے ماما بھیڑاں بھی نہیں جان دیاں اے درد کوئی بیوہ عورت ہی جان سکدی ہے جدوں خامد تر جائے نا پھر بچے پالنے کڈے اوکھے ہوندے نے پھر اولاداں پالنیاں کڈیاں اوکھیاں ہوندیاں نے سیدہ ام سلیم نے بیوگی دی زندگی دے اندر اپنے نکے دے پتر نو پالیا تے جدوں بیٹا ایڈا بڑا ہو گیا ترن پھرن جوگا ہو گیا بیوہ عورت کو پتہ ہے جدو بچہ بڑا ہو جائے ترن پھرن جوگا پھر ماں دا پورا سہارا بن جاندا ہے اپنی ماں باپ تے پورا جناب پورا سہارا بن جاندا ہے ادھر بچہ ترن جوگا ہو گیا ماں دا سہارا بن گیا ادھر میرے نبی ہجرت کر کے مدینہ پاک اندر آ گئے مدینے دے لوگ میرے نبی نے تحفے لے کے آن لگتا ہے گفٹ لے کے آن لگ پہ ماں جو ام سلیم نے سوچیا میں ماڑی عورت ہاں میں کی لے کے جاواں میرے نبی دے کول گئیاں عرض کر دیاں نے سونیاں آ میرا پتر ہے تے میں اپنے پتر نو تواڈے لئی تحفہ لے کے آئیاں میرے آقا فرماندے نے بی بی میں تیرے پتر دا کی کرنا ہے فرمایا سونیاں اے تواڈیاں جتیاں سیدھیاں کریا کرے گا اے تواڈے لئی پانی بھریا کرے گا اے تواڈیاں خدمتاں کریا کرے گا واہ ام سلیم نے تیری عظمت تو قربان جاواں بیوہ عورت دا اکو سہارا اودا پتر سی اونے اوے میرے نبی دی خدمت وچ پیش کر دیتا اے یارو ایناں نو کہندے نے صحابہ ایناں نو کہندے نے صحابہ جنہاں تن من دھن سب کچھ میرے نبی تو قربان کیتا تاں میں آکھیا ہے محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ ہن محمد ایلا ہن نا ہن اے تسی کہنا ہے کہو گے نا اے سریکی زبان جے ہن اگر تنو سریکی بھی ہے گی نا تنو سواد بھی ہے محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ ہن محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ ہن جنہ دین خدا نو رنگ
رنگ چلایا صحابہ اللہ اللہ آمنا وصدقنا کیا فرمان نبوی تے آمنا وصدقنا کیا فرمان نبوی تے کہ نہ سب کچھ خدا دے نا تو لٹوایا صحابہ اللہ اللہ میں قربان بیٹا نبی پاک نو دے دیتا آپ پھر کلیاں رہ گئیاں ایک مدینے دے بندے تا خبر پہنچی وہ کہندا ہے ام سلیم تو کلی رہ گئی ہے میں تیرے نکاح کر لینا وا تینوں اپنی نکاح وچ لے آنا وا فرمایا ٹھیک ہے کون ہے تو انہیں آکھا جی میں کافر ہاں فرمایا پراؤ میں تیرا نکاح ہی نہیں کرنا انہیں پھر پیغام نکاح بھیجیا فرمایا میں نہیں کرنا تیسری واری پیغام نکاح بھیجیا فرماندیاں نے پھر مسلمان ہو جا میں تیرا نکاح کر لواں گی تے نالے اگلی گل سن حق مہر وچ میں تیرے کولوں کچھ نہیں لینا انہیں حق مہر بھی دارتے ہے نا حق مہر وچ کچھ بھی نہیں لینا عورت حق مہر حق مہر عورت دا حق ہوندا ہے لیکن ام سلیم فرماندیاں نے تو مسلمان بن جا میں تیرے کلمے نو اپنا حق مہر بنا لواں گی میں تیرے کلمے نو عورت ہوئے ہی کوئی عورت گھر دا نقشہ بدل چھڑ دیئے گھر والے میں تیرے کلمے نو اپنا حق مہر بنا لواں گی وہ بندہ ایڈا راضی ہویا انہیں آکھا میں کلمہ پڑھن لئی تیار ہوں مسلمان ہو گیا اللہ نے ایک بیٹا دیتا اس بیٹے دا نام عمیر رکھیا بچہ بیمار ہو گیا ہے تے خامد کام دے سلسلے میں تجارت دے سلسلے باہر چلا گیا جب بندے چلے جاندے نے 2 2 4 4 5 5 دنوں واسطے یہ بھی چلے گئے بچہ پیچھے بیمار سی جس دن خامد گھر آیا اسی دن بچہ فوت ہو گیا تے خامد دے آن تو پہلے بچے دی ڈیتھ ہو گئی سنیا جے میری ماؤ بہنوں گھر رحمت کیویں بندے نے گھر امن دے گہوارے کیویں بندے نے گھراں وچ قرار کیویں آندا ہے اپنے بچے دی ڈیڈ باڈی نو چکیا ہے تے نال دے کمرے وچ لکا دیتا ہے دن وچ سوچیا میرا خامد کئیاں دناں دا تھکیا ٹٹیا گھر آئے گا ہاں دناں نو بیٹے دی وفات دی خبر مل گئی وہ پریشان ہو جائے گا بچہ تے فوت ہو گیا ہے دوبارہ ہونا کوئی نہیں تے میں اپنے خامد دا سکون خراب نہیں کرنا بچے نو پرا لٹا دیتا ہے اس دی ڈیڈ باڈی دے کپڑا پا دیتا ہے خامد آیا وہ دی خدمت کی تھی وہ دا خیال کیتا کھانا کھلایا رات گزاری صبح نو کول بٹھایا میرے سر دیا سائیاں میں ایک گل تے دسنا اگر کوئی امانت اپنے کول ہوے تے جڑی ہوے امانت واپس کرنی چاہیے کہ نہیں پر میں جی بالکل وہ پتر جڑا اللہ نے دیتا سی اللہ نے امانت واپس لے لئیے وہ کہدا کدوں دی گل ہے پر میں رات تواڈے آن تو پہلے دا واقعہ ہے پر میں مینوں دسیا کیوں نہیں پر میں او نال دے کمرے وچ دی لاش پئی ہے ڈیڈ باڈی پئی ہے دسیا تا نہیں کتے تواڈا امن نہ خراب ہو جائے تواڈا سکون نہ خراب بچے نے تے مڑ کے نہیں سی آنا لیکن تسی انہاں دنوں بعد گھر آندے پیسو میں آکھا میں خدمت کر لواں میں اپنے خامد دی خدمت کر لواں پھر دس دیاں گی کیڑی گل ہے انہاں باہوں پھڑیا نبی پاک کو لے کے چلے گئے محبوبہ آ راتی جی کیتا ام سلیم نے میرے نبی مسکرا پہ میرے آقا فرماندے نے واہ ام سلیم تو تے خامد دی عزت کرم دیاں انتہاواں کر دیتیاں نے ممتا نو پچھے سٹ کے تے بیوی بن کے بخایا ہے ممتا نو پچھے سٹ کے تے بیوی بن کے بخایا ہے جمع اللہ بینکما اللہ آپ کی رات میں برکت ڈال دے اللہ نے دی برکت ڈالی اللہ نے کو اور پتر دے دیتا او دا نام طلحہ رکھیا اس بچے دے نام تو بعد دی کنیت حضرت ابو طلحہ مشہور صحابی نے اے او صحابی نے ام سلیم دے خامد حضرت ابو طلحہ بیٹا اللہ نے دیتا نام طلحہ رکھیا اللہ نے طلحہ نو 7 پتر دیتے تے 7 نو اللہ نے قرآن دا حافظ تے کاری بنا چھڑیا ہے یہ بخاری میں لکھا ہے 7 پتر اللہ نے دیتے 7 قرآن دے اب بیوی ہوئے صحیح کوئی عورت گھر والی ہوئے صحیح وہ پھر کے گھر دا رنگ ٹنگ بدل چھڑ گھر والیاں چنگیاں لبیا کرو یہ ہو گیا تیجا سٹیپ تے چوتھا یا اپنے گھر دا ماحول بھی صحیح کرو
LCD گھر چ نہ لایا کرو بہتیاں ساڈے باڑ لگے ہی موبائل تے موبائل تو بغیر روٹی نہیں کھاندے موبائل تو بغیر کوئی کام ہی نہیں کرتے موبائل انہوں دے دو جو مرضی کرا لو بچے موبائلوں تے لگے ہوئے نے انہوں نے موبائلوں تو ہٹاؤ انہوں نے اللہ دی کتاب دیو یہ اللہ دی کتاب پڑھیا کر ماحول ہے جی صحیح ہون کے کرا دے 4 کم تے 5واں کم تے میرا سلام ہو کیے گھر بھی امن والی تھان تے بن گیا گھر دے وچ تصویراں بھی کوئی نہیں گھر والی بھی چنگی ماحول بھی چنگا پھر بھی لڑائی جھگڑے دا امکان ہے میاں بیوی جو ہے وعدہ کھٹا ہو سکتا ہے تے پھر جے جھگڑا ہو جائے لڑائی ہو جائے تے پھر کی کرنا ہے اینج نہیں کرنا لڑائی کمرے وچ صلح نمبردار دے ڈیرے تے لڑائی کمرے وچ صلح عدالت دے کٹہرے وچ کدی عقل مندی ہے یہ کوئی عقل مندی گھر دے ایڈے کمرے دے وچ لڑائی ہو گئی میاں بیوی دی تے ہن ٹر گئے نے عدالت وہ وکیل کہندا بڈھے نوں چل ہن توں گل سنا او سارے بندیاں سنا دی ہاں بندے نے کہا تو سنا او سنا اے کملیو آ نکے جے مکان چ جے لڑائی دی جرت کر سکدے تے صلح دی نہیں کر سکدے جتھے لڑ پے جو تو صلح بھی کر لو پورے محلے نوں سنان دی کی تک بندا ہے جے لڑائی کمرے چ ہو سکدی ہے تے صلح بھی کمرے چ ہو سکدی ہے لڑائیاں مکاؤ جھگڑے مکاؤ ساڈے کئی بندے نوں تیش ہی بڑی ہوندی ہے غصہ ہی بڑا ماڑی جے چل تینوں طلاق چل طلاق ماڑی جی گل بڑی طلاق سانوں بھی فون آ ہی جاندے نے ہفتے ڈیڑھ بعد کوئی ایک ادھا فون آیا پیا ہوندا ہے آؤں پتہ کیا السلام علیکم جی وعلیکم السلام 3 منٹ ٹائم ہے اور سانوں ادو ہی پتہ لگ جاتا بھی انہیں کی پوچھنا ہاں جی ہے 3 منٹ ٹائم گل کرو وہ جی گل ہے بھی میں نا کرے بیٹھے سا میاں بیوی تے میرے غصہ جی آ گئے تو غصے چل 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 تے میں تمہیں نا جی دس دیں میں غصے چ آخیا یہ گل میں غصے چ کہی جی تے غصے چ کہی دا کدی انج بھی بندہ گھر آیا ہوئے تے آ کے بیگم نے آخیا یار تو سالن بڑا سوادی پکا تے چلے سی خوشی تینوں طلاق انج تے کدی نہیں آیا غصے چ دے بندہ غصے چ آوے تھوڑا جہا دھیان کر لے جب غصہ آ ہی گیا ہے جوش آ ہی گیا تو ہوش بھی قائم رکھنے چاہیے نے ہوش قائم رکھو کوئی گل نہیں کدی تو اچا بولیا کدی بیوی تیری نے اچا بول رہا بندے کو اچا بولیا جاتا ہے لیکن جس کمرے چ لڑائی ہو سکتی اتنے صلح بھی ہو سکتی جس کمرے چ ازدواجی زندگی پہ گزرتی ہے تو لڑائیاں چک کے لوگوں کو باہر سنانا کی فائدہ ہے اینج کر کے گھر بناؤ تے اللہ دی قسم پھر خودکشیاں کوئی نہیں تے پھر لڑائیاں کوئی نہیں پھر امن تے سکون ہی سکون ہے اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یا اللہ جتنے مسلمان بیمار نے سب کو شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر ہسپتال اندر ملک بیرون ملک جتنے بیمار نے سب کو شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما پریشانیاں دور فرما یا اللہ دکھی دلاں دے دکھ دور فرما میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہ نو معاف فرما اللہ ساڑیاں کمیاں کوتاہیاں تو درگزر فرما اللہ جڑے 3 بچے 3 بچیاں دا نکاح اللہ انہاں خانداناں دے درمیان اتفاق و اتحاد پیدا فرما مولانا قاری رضا اللہ صاحب بیمار نے اللہ انہوں شفا عطا فرما یا اللہ اور بھی جتنے مسلمان بیمار نے اللہ سب کو شفا عطا فرما یا اللہ اس جماعت دے جتنے بزرگ بیمار نے اللہ سب کو شفا عطا فرما جتنے بزرگ فوت ہو گئے اللہ نے دی مغفرت فرما اللہ جتنے بزرگ زندہ نے اللہ نے دا سایہ جماعت ہوتے تا دیر قیام فرما میرے مولا کریم غزہ دے مظلوم مسلمانہ دی مدد فرما تے باقی مسلمانہ نو غیرت عطا فرما اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما اگر کوئی کمی کوتاہی رہ گیا اپنی رحمت نہ درگزر فرما
وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.